ہن اگلی بات توجہ فرمایا جے حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ مدینہ منورہ دے اندر نے اینا کوفیوں نے سوچیا امام حسن تے بچ کے ساڈے تو چلے گئے نے، انہاں نے امام حسن نو خط لکھنے شروع کر دیتے نے، قسمہ پہ چک دے نے ساڈے کول آ جاؤ۔ حضرت امام حسن رضی اللہ تعالی دے کر دے اندر نے حضرت یزید بن الاسم تابی رحمت اللہ علیہ فرماندے نے، حضرت یزید بن الاسم تابی رحمت اللہ علیہ فرماندے نے میں حضرت امام حسن دے کول بیٹھا، حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ نے اپنی لونڈی نو آواز دیتی ہے، لونڈی جی آقا میں حاضر ہاں۔ فرمایا اتھوں ٹپ پانی والا لے کے آ، ٹپ پانی والا لے کے آئیے۔ آپ فرماندے نے برتن میں پانی لے کے آ، برتن میں پانی لے آندا ہے، ٹپ پانی دا بھر دیتا ہے۔ فرماندے نے اندر فلاں جگہ تے توڑا گٹو پہ آئی خطا والا، او توڑا تے تھیلا تے او گٹو چک کے لیا، او پریا ہویا گٹو تے توڑا تے تھیلا لونڈی چک کے لے آندی ہے۔ فرماندے نے لم یفتح، غلط توجہ کرے آجے، فلم یفتح منہا فلم یفتح منہا ولم ینظر الیہ۔ حضرت امام حسن رحمت رضی اللہ تعالی عنہ نے انہاں خطاں وچوں ایک خط کھولیا بھی نہیں، انہاں خطاں دے وچوں کوئی ایک خط کھولیا بھی نہیں، کھولنا تے بڑی دور دی گل ہے، کسے ول ویکھیا بھی نہیں، تے سارا تھیلا کھول کے او پانی دے اندر سڑ دیتا ہے۔ چونکہ ادو قلم دعا کا لکھے جاندے سن خطوط، جدوں او دعا دی سیاہی نو پانی لگیا ساری سیاہی کھر جاندی ہے۔ تے میں کہنا حضرت جی بڑی حیرانگی دی گل ہے، تھیلا پڑیا توڑا توڑا پڑیا ہے، خطاں دا ایک بھی تساں ویکھیا نہیں پڑیا نہیں، گل کی ہے کتھوں آئے نے خط؟ امام حسن دے لفظ نوٹ کرے آجے، اگر تواڈے وچ غیرت ایمانی ہے، جیڑا مولوی ایتھے آ کے جھوٹیاں گلاں کر گیا نام نے عادل حدیث مولوی اونوں او دے تک میری سی ڈی پہنچاؤ، اگر او دے اندر غیرت ہے تھوڑا غیرت تے روایت تے غور کرے تے لا امام حسن تے فتوی کی لاندا ہے۔ حضرت امام حسن کی فرماندے نے اے خط کتھوں آئے نے؟ من قوم لا یرجعون الی حق ولا یکسرون الباطل، اے انہاں لوکاں والوں خط آئے نے جڑے حق وال آوندے نہیں، باطل تو پیچھے ہٹ دے نہیں۔ کوفے دے لوکی باطل تو پیچھے ہٹ دے نہیں، حق وال آوندے نہیں، جی میں سے مولوی دی حالت ہے، حق قبول کرنا نہیں، باطل تو ہٹنا نہیں۔ اللہ اکبر۔ اور بات ادھر توجہ فرما دے جایا جے، حضرت امام حسن نے ایتھے گل نہیں چھڈی، فرما دے نے اما انی لست اخشاہم علی نفسی ولکنی اخشاہم علی ذالک واشار الی الحسین۔ طبرانی کبیر جلد نمبر 3 صفحہ نمبر 70 روایت دا نمبر 269 سند دی حسن ہے۔ آپ فرماندے نے حضرت امام حسن فرماندے نے مینوں تے نہ دا کوئی خطرہ نہیں، میں تے اج توبہ دے نہ دے دا وچ آنا نہیں، انہاں دے دھوکے فراڈ وچ آنا نہیں، لیکن مینوں اپنے اس پرا حسین دا ڈر ہے کتے میرا پرا حسین انہاں دے دھوکے وچ نہ آ جائے۔ جناب امام حسن کی فرما رہے ہیں، کیوں کہہ رہے ہیں یزید دے تو کھچنا آئے، کیوں کہہ رہے ہیں شامیوں دے تو کھچنا آئے، واضح طور پہ کیا کوفیوں دے تو کھچنا آ جائے۔ میں شامیوں نہ صلح کر لئیے، میں شامیوں نہ صلح کر لئیے، کوفی دھوکھا کر رہے ہیں، نہیں نہ دے تو کھچ نہیں آواں گا، میں نے اپنے پرا دا ڈارے کتے نہ کوفیاں دے تو کھچنا آ جائے۔